مختار کل دی بیٹی مختار سیدہ. اور کون سیدہ؟ اج کل دی ماما لوری دے دیا نے تے ڈائلوگ بول دیا نے, کہانی دے الفاظ بول دیا نے. اج کل دی ماں لوری دوے تے کسے گانے دی لوری دے دی ہے. اج کل دی ماں اگر لوری دے دے تے کوئی ٹک ٹاک دا ڈائلوگ بول کے لوری دے دی ہے. اج کل دی ماں اگر لوری دے دے تے ٹک ٹاک دا سہارا لے کے لوری دے دی ہے. لوگ کہتے ہیں آج داتا صاحب پیدا کیوں نہیں ہوتے, آج بابا فرید پیدا کیوں نہیں ہوتے, آج جناب شہباز قلندر پیدا کوئی نہیں ہوتے. وہ دی وجہ ہے جدو ماما قرآن پڑھ کے لوری دے دیا نے پھر پتر بھی حسین بن کے پیدا ہوتے ہیں. اللہ فرمایا کملی والیا, ماداغ دے کاجل والیا, تغا دے سرمے والیا, علم نشرہ دے سینے والیا, مکہ والیا, مدینے والیا, میں ارادہ فرما لیا ہے میں تیرے گھر والے نو پاک فرما دیا. فرمایا پاک اجدہ کرا جڑا اینا دے دامن کرم دے نال لگ جائے گا اللہ انہوں نے بھی پاکیاں عطا فرما دے گا. سیدہ کائنات, ملکہ کائنات, مخدومہ کائنات, راحت دل مصطفیٰ سیدہ کائنات, آپ نے تو امام علی مقام امام حسن نو جنم دیتا. جنم دین تو فوری بعد نبی دی شہزادی مسلح تے آ گئیاں. نبی دی شہزادی نے آ کے مسلح پکڑیا, مسلح تے آ کے سیدہ فاطمہ نے اللہ دی عبادت کرنی شروع کر دیتی. کنیز دیاں دھوڑا لگ گئیاں, کنیز اللہ دی کنیز دیاں دھوڑا لگیاں حضور دی بارگاہ چ جا کے. کنیز عرض کر دیئے کملی والیا کیا تہاڈی شریعت بدل گئی, قانون بدل گیا, ضابطہ بدل گیا؟ میرے آقا فرمایا شریعت بھی ہوئی ہے, میرا قانون بھی ہوئی ہے, میرا ضابطہ بھی ہوئی ہے. عرض کی دی کملی والیا تہاڈی شریعت دا قاعدہ ہے کہ جدو عورت حالت حمل چوے پھر اللہ تعالیٰ تھی پتر عطا فرمائے. عورت نہ پاکے, عورت مسلح دے نیڑے نہیں جا سکتی, عورت عبادت الہیہ تو قاصر ہے, اذکار تو قاصر ہے, تسبیحات تو قاصر ہے. عورت نہ پاکے, عورت مسلح دے نیڑے نہیں جا سکتی. آقا تہاڈی شریعت دا قاعدہ عورت مسلح دے نیڑے نہ آوے. میرے آقا نے فرمایا کی ہویا؟ عرض کیتی کملی والیا تہاڈی بیٹی نو اللہ نے پتر عطا فرمایا ہے, نالے مبارک ہوئے, نالے سیدہ مسلح دی آ گئیاں نے, سیدہ مسلح پھڑ لیا ہے, آقا مسلح دی آ گئیاں نے. میرے آقا کریم دے چہرے تے جلال, سرکار دے چہرے تے جنبش آ گئی, سرکار دے لب مبارک حلقت اندر آئے. میرے آقا نے فرمایا دھیان نال سن لے, او تیری بیٹی نہیں, او میری بیٹی, او تیری بیٹی نہیں, او میری بیٹی ہے. تائیوں تے سائی سردار بولیا تے کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے, مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے, مصطفیٰ دا چین تے قرار فاطمہ. مولا علی دے گھر دا شنگار فاطمہ. اور سردار جو بھی منگنا کرے فاطمہ تو منگے, مختار کل دی بیٹی مختار فاطمہ, مختار کل دی بیٹی مختار سیدہ. اور ولیاں دی بوسہ کا
چوکھٹ بطول دی نبیاں دے تاجدار دی غم خار سیدہ نبیاں دے تاجدار دی غم خار تاج زہرا حیا کے ماتھے کا تاج زہرا وفا پرستی کی لاج سیدہ مقام خون حسین یہ ہے کرے گی جنت پہ راج سیدہ وہ آب تطہیر جس میں پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام خون خیر الرسول سے ہے جن کا خبیر اس بے لوس دینت پہ لاکھوں سلام جو بھی منگنائی سردار ترے زہرات منگ جو بھی منگنائی سردار ترے سیدات منگ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ جیڑا بندہ تے کچھ چودھری بیٹھا ہے نا وہ دی مجبوری ہے کیونکہ چودھری جڑا بندہ ہوندہ ہے وہ اپنے اندر ہی چودھری ہوندہ ہے جڑا سیدہ زہرا پاک دا کمی ذرا پنجا بلند فرمائے جد کو لے پنجا ہے گا اینج بلند فرمائے میں بڑی بڑی دعا کر لگا یا اللہ سیدہ زہرا دی چٹی چادر دا صدقہ جدہ بعدو جڈا بلند ہو جائے اوڈی جلدی اپنی امی نال جا کے عمرہ کر کے آئے اینج ذرا لہرا کے نا جھنڈا بنا کے وجدانہ بار سیدہ دے نوکر بن کے کہہ لو اے سردار جو وی منگنا ترے فاطمہ تو منگ مختار کل دی بیٹی مختار سیدہ مختار کل دی بیٹی مختار فاطمہ اور محشر جی حکم ہوئے کا اکھیاں جھکا لو بابل دی لے کے آئی یہ دستار فاطمہ بابل دی لے کے آئی یہ دستار سیدہ کون سیدہ کائنات جنہ پتر بال کے اپنے بابا جان دے دین تو قربان کر دیتے کون سیدہ جڑی سکون مصطفیٰ راحت دل مصطفیٰ میرے نبی پاک دی سیرت و طیب کردار دی حسین تصویر دا نام سیدہ کائنات کون سیدہ جن نے دو پتر کے جدے پالے ایک نے زہر دا پیالہ پی لیا ہے دوسرا پتر جدہ پال لیا ہے جن نے سنیدے دن نوک دے چڑھ کے قرآن بھی پڑھ کے دسیا ہے دین بچا کے دسیا